اور تیرے پاسے لعنتی یزید ہوے گا او ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے او ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اور جنت وچ جاوے کی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے او بولو اگے اگے حضرت بلال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے جدو دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اور جڑے جڑے اتھے مولا علی نال ہون گے اور جڑے جڑے اتھے مولا علی نال ہون گے جڑے جڑے تھے مولا علی نال ہون گے جڑے جڑے اتھے مولا علی نال ہون گے او جنت وچ مصطفیٰ دے نال ہون گے جنت وچ مصطفیٰ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اور جدوں آئے حیدر قرار ویکھنا واہ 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 قمر بھائی سلطان بھائی قیامت کا دن ہوگا اور میرے آقا علی کی میرے مولا علی کی سواری آ رہی ہے کہ جدوں آئے حیدر قرار ویکھنا اے جدوں آئے حیدر قرار ویکھنا پچھے پچھے غوث تے ابدال ہون گے پیچھے پیچھے غوث تے ابدال ہون گے ہمی ساڈے آمنہ دے لال ہون گے اس پاسے رحمت رسول ہوے گی ہائے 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 واہ اور اس پاسے رحمت رسول ہوے گی اسلام دی چار دیواری تے لگے دادی بھین بھرا دے اسلام نو زندہ کر چھوڑے ایک خطبے اون دی ماں اے اس پاسے رحمت رسول ہوے گی اس پاسے رحمت رسول ہوے گی اے اس پاسے رحمت رسول ہوے گی اس پاسے رحمت رسول ہوے گی کیڑے پاسے او جیڑے پاسے فاطمہ دے لال ہون